ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا قمتم فاغسلوا وجوهكم مرافق وأرجلكم إلى الكعبين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑیائی بزرگی تعریفات تمہیدات اور تمجیدات اللہ رب العزت دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات بابرکت واسطے سامعین محترم، زندگی اللہ ذوالجلال دی بہت بڑی نعمت ہے اور اپنی آخرت بنانے واسطے اللہ ذوالجلال دی طرف چوں انسان واسطے بہت بڑی مہلت ہے۔ اس واسطے دنیا دی زندگی نو نہایت ہی احتیاط دے نال اور پاکیزہ مقاصد واسطے بسر کرنا چاہیے۔
اج دے دور اندر لوگ دنیاوی زندگی نو بری طرح برباد کر رہے نے۔ اور شیطان دے نال بالکل جہنم دے اندر جانے واسطے تیار کھڑے نے۔ جبکہ کلمہ پڑھ لینے تو بعد سانو ہمہ وقت اس بات دی کوشش کرنی چاہیے کہ کسی بھی طرح اسی شیطانی وسوسات تو بچ جائیے۔ اور گناہاں تو پاک زندگی گزار کے نہایت ہی پاکیزگی دے نال اپنا سفر آخرت شروع کریے۔ تو میرے بھائی، میرے برادر، دنیاوی زندگی دے اندر ہر طرح دی آسانی اور ہر طرح دی خیر حاصل کرنے دا بہترین طریقہ کلمہ گو مسلمان نو چاہیے کہ ہمہ وقت وضو دی حالت دے اندر رہے۔ جس وقت کلمہ گو انسان وضو دی حالت اندر رہے گا دنیاوی زندگی دیاں رونقاں بھی دوبالا ہو جان گیاں اور اخروی زندگی دے تمام اعلیٰ قسم دے درجات بھی حاصل ہو جان گے۔ میرے بھائی، میرے برادر، وضو ایک مستقل عبادت ہے۔ سادہ لفظہ دے اندر اس طرح سمجھو کہ وضو جڑا ہے روحانیت دی وردی اور تقوی دا لباس ہے۔ باوضو رہنے دے نال ایمانی اور روحانی کیفیات مسلمان دے اوپر طاری ہو جاندیاں نے۔ تو میرے بھائی، میرے برادر، انہاں کیفیات نو بیان کرنا کوئی آسان نہیں، مگر اگر بندہ روحانیت دی وردی اور تقوی دا لباس وضو اختیار کر لیندا ہے تے پھر انسان نیکی دی معراج نو حاصل کر لیندا ہے اور شیطانی وسوسات تو محفوظ ہو جاتا ہے۔ تو میرے بھائی، میرے برادر، نیت جیڑی ہے وہ دل دے ارادے دا نام ہے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلام دے وضو دا طریقہ اور چند دے فوائد قرآن و حدیث تو میں عرض کرنا چاہنا۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلام نے وضو شروع کرنے تو پہلے بسم اللہ پڑھی۔ وضو دا آغاز فرمایا۔ سلسلۃ الاحادیث صحیحہ دی اندر موجود ہے حدیث نمبر 260۔ دعا رسول اللہ بوضوء فغسل وجہہ مرتن ویدیہ مرتن ورجلیہ مرتن وقال
ھذا وضوء لا یقبل اللہ عز وجل الصلاۃ الا بہ۔ صحابہ عرض کرتے ہیں سونے محبوب پیغمبر نے پانی منگوایا ہے اور آپ سرکار علیہ الصلاۃ والسلام نے فغسل وجہہ مرتن ویدیہ مرتن ورجلیہ مرتن مرتن۔ سونے محبوب پیغمبر نے چہرہ بھی ایک مرتبہ دھویا ہے، ہاتھ بھی ایک مرتبہ دھوئے اور اپنے پاؤں بھی ایک ایک کی مرتبہ دھوئے، یعنی پورے وضو دے اعضاء میرے نبی نے صرف ایک ایک مرتبہ دھوئے، اور انہوں دھونے تو بعد سونے محبوب پیغمبر نے فرمایا ھذا وضوء لا یقبل اللہ عز وجل الصلاۃ الا بہ۔ میرے صحابہ اے جڑا میں تانوں وضو کر کے دکھلایا ہے اے او وضو ہے جہدے تو بغیر اللہ ذو الجلال نماز نو قبول نہیں کرتا، یعنی ایک مرتبہ اپنے اعضاء نو دھونا جڑا ہے واجب ہے، ضروری ہے، لازم ہے، یہ تو بغیر نماز نہیں ہوتی۔ تو اللہ دے پیارے پیغمبر علیہ الصلاۃ والسلام نے ثم دعا بوضوء فتوضأ مرتين مرتين، پھر دوبارہ میرے نبی نے پانی منگوایا اور اپنے اعضاء نو دو دو مرتبہ دھویا۔ وقال ھذا وضوء من توضأ ضاعف اللہ لہ الاجر مرتين، فرمایا جیڑا بندہ اپنے اعضاء وضو والے دو دو مرتبہ دھوئے گا اللہ ذو الجلال انہوں دوہرا اجر عطا فرما دے گا۔ حدیث مبارکہ دی اندر آندا ثم دعا بوضوء فتوضأ ثلاثا، پھر اللہ دے پیارے پیغمبر نے وضو والا پانی منگوایا، وضو فرمایا۔ تیجی مرتبہ آپ سرکار نے تین مرتبہ وضو والے اعضاء دھوئے، 3 مرتبہ آپ نے ہتھاں نو دھوتا ہے، 3 مرتبہ منہ دے اندر پانی ڈالیا ہے، نک دے اندر پانی چڑھایا ہے، پھر منہ دھوتا ہے، کونیاں 3 مرتبہ اپنے بازو دھوتے نے۔ حدیث دے اندر آندا ہے 1 دفعہ مسح کیتا ہے، دوجی حدیث اندر آندا ہے 3 مرتبہ مسح کیتا ہے۔ پھر آپ نے اپنے دونوں پاؤں دھوئے، پہلے دایاں پھر بایاں، کنی مرتبہ دھوتے؟ 3 مرتبہ۔ حدیث دے اندر آندا ہے فتوضأ ثلاثا، سونے محبوب پیغمبر نے 3 مرتبہ اعضاء دھوئے اور کی فرمایا؟ فرمایا وقال ھذا وضوء نبیکم والنبیین قبلہ او قال ھذا وضوئی ووضوء الانبیاء قبلی۔ حدیث دے اندر آندا ہے آقا فرماندے نے اے جڑا میں تیجی مرتبہ وضو کیتا ہے، 3 مرتبہ اعضاء دھوئے نے، فرمایا ہاں قضا وضوء نبیکم والنبیین قبلہ، فرمایا اے او وضو ہے جڑا آدم تو لے کر سونے نبی محمد نے وضو کیتا ہے صلی اللہ علیہ الصلوۃ والسلام، یعنی کل انبیاء دا ایک ہی سیگا طریقہ ہے۔ 3 مرتبہ اپنے اعضاء دھونے سونے نبی دی کی ہے سنت، صرف سونے نبی دی نہیں بلکہ جتنے بھی انبیاء نے نا انہاں 3 مرتبہ اعضاء دھوئے نے۔ تے کئی بندے دیکھے نے جدوں وضو کردے نے نا تے وضو کردیاں
3 ਦਫਾ ਹੋ ਗਿਆ, ਫਿਰ ਤਸੱਲੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਚੌਥੀ ਦਫਾ, 5ਵੀਂ ਦਫਾ ਇੰਨਾ ਧੋਂਦੇ ਨੇ, ਪਤਾ ਨਹੀਂ ਵਹਿਮ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਹੁੰਦੇ ਨੇ। ਉਲਾਮਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ 3 ਮਰਤਬਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਆਪਣੇ ਅਜ਼ਾਬ ਬੰਦੇ ਨੂੰ ਨਹੀਂ ਧੋਣੇ ਚਾਹੀਦੇ। ਸੁन्नत ਦੀ ਖਿਲਾਫ ਵਰਦੀ ਹੈ, ਫਿਰ ਬੰਦਾ सुन्नत ਤੋਂ ਤਜਾਵਜ਼ ਕਰ ਜਾਏਗਾ। तो मेरे भाई मेरे बरादर आइए ज़रा गौर फरमाते जाना। तेरे और मेरे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमा देता है काला हाज़ा वुज़ूई व वुज़ूउल अंबियाई क़बली, ये मेरा वुज़ू है, मेरे तो पहले जितने भी अंबिया गुजरे ये इन्हां दा वुज़ू है। आइए ज़रा गौर फरमाते जाना। अब मेरे भाई मेरे बरादर, अल्लाह जुल जलाल कुरान अंदर इस वुज़ू दा तज़करा फरमा रहे ने। बड़े प्यारे अंदाज दे नाल अल्लाह पाक ने इस वुज़ू दा तज़करा फरमाया और ये ओ वुज़ू है जिहदा अल्लाह जुल जलाल कुरान अंदर तज़करा फरमा रहे ने। और अल्लाह ने बड़े प्यारे अंदाज नाल तज़करा फरमाया या अय्युहल्लज़ीना आमनू इज़ा कुमतुम इलस्सलाति फ़ग़सिलू वुजूहकुम व अयदियकुम इलल मराफ़िक़ वमसहू बिरुऊसिकुम व अर्जुलकुम इलल कअबैन। कई लोग आंदे ने कि कुरान अंदर ना मूँह के अंदर पानी डालने का और नक के अंदर पानी चढ़ाने का तज़करा मौजूद नहीं, तो लिहाजा ये साबित नहीं, यानी वो हदीस का इनकार करते। तो जिहड़ा बंदा हदीस का इनकार करता है वो वुज़ू का इनकार करता है, जिहड़ा वुज़ू का इनकार करता है वो नमाज का ही, तो जिन्हें नमाज का इनकार कर दिता उन्हें अपने ईमान का ही इनकार कर दिता। हालांकि अहादीस के अंदर मौजूद है, मेरे नबी अलैहिस्सलाम ने दस दिता है पूरे वुज़ू का तरीका नमाज का, और पूरे वुज़ू का तरीका अल्लाह के प्यारे पैगंबर ने हदीस के अंदर बयान फरमा दिता है। आइए ज़रा गौर फरमाते जाना। मेरे भाई मेरे बरादर, मैं चंद फ़वाइद और बरकत ये बयान करना चाहना। नंबर 1, जिहड़ा बंदा वुज़ू करदा है सुने नबी दी इत्तिबा करदा है, सुने नबी दी पैरवी करदा है। और जिहड़ा बंदा जनाब सुने नबी दी पैरवी ते इत्तिबा करदा है, कल क़यामत वाले दिन वो बंदा नबियां दे नाल होएगा, सिद्दीकीन दे नाल होएगा, शुहदा दे नाल होएगा, अंबिया दा इनू साथ मिलेगा। आइए जरा गौर फरमाते जाना। तेरे और मेरे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दा मामूल की है। हदीस के अंदर आउंदा है काना इज़ा खरजा मिनल खलाई तवज़्ज़ा। मुस्नद अहमद अंदर आउंदा है हदीस नंबर 25,561। आमीना दे लाल जदों भी जनाब बैतुल खला चो निकलते हैं तो मेरे नबी की करते ने? वुज़ू करते ने। की करते ने? वुज़ू करते ने। हदीस के अंदर आउंदा गौर करते जाना काना इज़ा खरजा मिनल खलाई तवज़्ज़ा। मेरे नबी जदों भी बैतुल खला चो निकलते अल्लाह दे प्यारे पैगंबर वुज़ू कर दे। और आइए ज़रा गौर फरमाते जाना। अल्लाह दे प्यारे पैगंबर एक मरतबा सफ़र दे अंदर ने ते सोने महबूब पैगंबर बैतुल खला दे अंदर चले गए। सोने महबूब पैगंबर बाहर निकले ने। अल्लाह दे प्यारे पैगंबर ने वयतमस्सहु बितुराब, पानी मौजूद नहीं, ते मेरे आका अलैहिस्सलाम ने तयम्मम कर लिया। तो सहाबी अर्ज करता सोने महबूब पैगंबर जी इन्नल मा मिन का करीबुन, इन्नल मा मिन का करीबुन। सोने महबूब पैगंबर जी असी थोड़ा जिहा सफ़र होर तय कर दे, अगे पानी मौजूद सी, तुसी तयम्मम दी ज़हमत क्यों फरमाई है? ते मेरे आका फरमांदे ने व मा युदरीनी लअल्ली ला अबलुगु। मुस्नद अहमद अंदर आउंदा है आका फरमांदे ने मेरे सहाबी शायद मैनू मालूम नहीं कि अल्लाह मैनू इन्नी मोहलत भी दे दवे कि मैं पानी तक पहुंच जावां।
یعنی سونے محبوب پیغمبر نے بیت الخلا چو فارغ ہوئے پانی نہ ملیا تو میرے نبی نے فوراً کی کر لیا تیمم کر لیا صحابی آندہ سونے محبوب پیغمبر جی چند منٹ دا سفر اسی طے کر دے تے پانی مل جاندہ فرمایا شاید اتھوں تک جانا مینوں نصیب نہ ہوتا یعنی میرے نبی نے اونا سفر بھی بغیر طہارت تو بغیر وضو تو کرنا پسند نہیں فرمایا اللہ دے پیارے پیغمبر ہر حالت اندر وضو دی اندر رہندے آئیے ذرا غور فرماتے جانا ام المؤمنین اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کانا اذا اراد ان ینام وہو جنوب توضأ نسائی دی اندر ہوندا ہے حدیث نمبر 257 اما جی عائشہ فرماندیاں نے سونے محبوب پیغمبر جدوں جناب جنبی حالت دی اندر ہوندے کوئی مجبوری بن جاندی کوئی تخیر ہو جاندی اللہ دے پیارے پیغمبر نے آرام کرنا ہوندا تے میرے نبی تے غسل فرض ہے جنبی حالت دے اندر نے میرے نبی اونی دیر تک بستر تے لیٹ دے نہیں آرام نہیں کر دے جتنی دیر تک میرے نبی وضو نہیں کر لیندے یعنی سونے محبوب پیغمبر غسل فرض ہون دے باوجود کچھ تخیر ہو گئی کہ اللہ دے پیارے پیغمبر نے جنبی حالت دے اندر بھی وضو دے اندر رہنا پسند فرمایا اللہ دے پیارے پیغمبر دا معمول یعنی آپ سرکار ہر وقت وضو دے اندر رہندے حدیث دے اندر ہوندا ہے میرے آقا فرماندے نے جڑا بندہ ہر وقت وضو دے اندر رہندا ہے انہیں دنیا دی بھلائی نو بھی حاصل کر لیا ہے دنیا دی خیر نو بھی حاصل کر لیا ہے فرمایا اس بندے نے آخرت دی خیر نو بھی حاصل کر لیا تو میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرماتے جانا اور جڑا بندہ جناب ہر حالت اندر وضو دی اندر رہے گا یہ سونے نبی دی اتباع کرے گا سونے نبی دی پیروی کرے گا تے جڑا بندہ میرے نبی دی پیروی کرے گا وہ بندہ کل قیامت والے دن میرے نبی نال ہی اٹھایا جائے گا انہوں اللہ ذوالجلال نبیاں دا ساتھ عطا فرمان گے صدیقین شہداء دا ساتھ عطا فرمان گے آئیے ذرا غور فرماتے جانا اور جڑا بندہ وضو کردہ اللہ دے پیارے پیغمبر فرماندے نے یہ بہت بڑی ایمان دی نشانی ہے فرمایا الوضو شاطر الایمان فرمایا وضو دے اندر رہنا ادھا ایمان ہے وضو دے اندر رہنا کی ہے ادھا ایمان ہے آئیے ذرا غور فرماتے جانا میرے بھائی میرے برادر اللہ دے پیارے پیغمبر فرماتے ہیں وَلَا يُحَافِظُ عَلَى الْوُضُوءِ إِلَّا مُؤْمِنٌ فرمایا وضو تے ہمیشگی مومن تو علاوہ کوئی منافق اختیار کر سکتا فرمایا وضو والا کام جیڑا ہے یہ دی حفاظت یہ ہمیشگی اختیار کرنی فرمایا مومن ہی بندہ کم کر سکتا ہے آئیے ذرا غور فرماتے جانا تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے ان قام فتوضا ان حلت عقدتن جڑا بندہ جناب والی وضو دے اندر رہندا ہے اللہ ذوالجلال انہوں فرشتیاں دا ساتھ نصیب فرما دیندے نے اور یہ بخاری دی اندر ہوندا ہے حدیث نمبر 3269 سونے محبوب پیغمبر نے فرما دیتا ہے جدو بندہ صبح بیدار ہوندا ہے اللہ دے پیارے پیغمبر نے فرمایا دعا پڑھدا ہے اٹھدا ہے اللہ ذوالجلال ایدی گرا کھول دیندے نے اور جدو یہ کھڑا ہوندا ہے وضو کردا ہے ان حلت عقدتن اللہ ذوالجلال ایدی دوجی گرا جڑی شیطان نے بنی ہے انہوں کی کردے نے کھول دیندے نے یعنی جدو بندہ وضو کردا ہے نا اللہ جناب شیطان دی طرف بنیاں گرا کھول دیں دے رہے اور آئیے ذرا غور فرماتے جانا امام الانبیاء بیان فرماتے ہیں من باتا طاہرن باتا فی شعارہ ملکن لا یستیقظ ساعتا من اللیل الا قال الملک اللہم اغفر لعبدک فلانن فانہو باتا طاہرن مسند سلسلہ
सिलसिलातुल अहादीस सहीहा दे अंदर आउंदा है, हदीस नंबर 2539, तेरे और मेरे पीर मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमा दिता है, जिहड़ा बंदा रात गुजारदा वुजू करके सौंदा, सोने महबूब पैगंबर ने फरमाया अल्लाह जुल जलाल दा एक फरिश्ता जिहड़ा ये फरमाया इहदी मुहाफिज बन जांदा है, अल्लाह जुल जलाल दा फरिश्ता इहदी निगरानी करदा है, इहदे पहलू दे अंदर सौंदा है। फरमाया इल्ला कालल मलक, जदों ये बंदा बेदार होंदा है फरिश्ता की आंदा है अल्लाहुम्मा गफिर ली अब्दिक फुलानन फ इन्नहु बात ताहिरन, फरिश्ता दुआ करदा सोने अल्लाह इस बंदे दे गुनाहां नूं माफ फरमा दे, इन रात इस हालत अंदर गुजारी है कि वुजू करके सुता है, पकीदगी दी हालत दे अंदर सुता है। यानी फरिश्ता भी उहदे वास्ते की करदा है, दुआ करदा है, फरिश्ता उहदा मुहाफिज बन जाता है, फरिश्ता उहदी निगरानी करदा है। और आइए जरा गौर फरमाते जाना, जिहड़ा बंदा अपने आप को पाक ते साफ रखदा है, हर वक्त वुजू दी हालत अंदर रहिंदा है, कुरान की कह रहा है, फरमाया इन्नल्लाहा युहिब्बुत तव्वाबीन व युहिब्बुल मुततहहिरीन। जिहड़ा बंदा पकीदगी इख्तियार करदा है अल्लाह इनू पसंद फरमांदे ने, अल्लाह इहदे नाल मुहब्बत करदे ने। जिन्हें कदी सारी उम्र वुजू कीता नहीं अल्लाह दा उहदे नाल प्यार, जिन्हें कदी अपनी हिजामत कराई नहीं कदी रब दा वली हो सकदा है, जिन्हें कदी जनाब वुजू कीता ही नहीं कदी ईमान वाला हो सकदा है, जिन्हें कदी नमाज पढ़ी नहीं रब दा वली हो सकता नहीं हो सकता। ये आंदे ने हजरत ए फलाना पीर इन्हें 40 साल हो गए ने गुसल कीता नहीं, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। किन्ने साल हो गए ने? कहंदा हजरत मेरे बुजुर्ग ने उन्हां बड़ियां करनियां वाले भरनियां वाले ने उन्हां 40 साल हो गए ने गुसल। वो मैं आख्या की गल है? आख्या जी उन्हां दा गुसल कदी टुटिया ही नहीं, उन्हां दा वुजू कदी टुटिया ही नहीं। आखे वुजू टुटेगा तो गुसल, वो जे गुसल टुटेगा तो वुजू गुसल करेगा। तौबा अस्तगफिरुल्लाह नऊज़ बिल्लाह मिन ज़ालिक। मेरे नबी देखो जरा दौरान सफ़र अल्लाह के प्यारे पैगंबर ने कैसी ख्वाहिश का इजहार किया है। फरमाया मेरे सहाबा मैनू उम्मीद है कि अगे पानी मिल जाना है, सफ़र साडा थोड़ा है, पानी भी अगे मौजूद है, यानी उदों पता होंदा सी कि फलां जगह ते कुआं फलां जगह पानी मिलेगा, इन्नी जगह ते सफ़र करांगे अगे पानी मिल जाएगा। तो अल्लाह के प्यारे पैगंबर ने उन्ना सफ़र भी बगैर वुजू तो करना पसंद कि ये ना होए कि मैं बगैर तहारत तो दुनिया तो चला जा। तो मेरे भाई मेरे बरादर दुआ करना अल्लाह कुरान और हदीस से अमल दी तौफीक अता फरमाए। तो आइए जरा गौर फरमाते जाना, अल्लाह मुहब्बत करदा है उहदे नाल जिहड़ा जनाब पकीदगी इख्तियार करदा है। कई औरतां ने कई बंदियां ने बड़े बड़े नाखन रखे होंदे ने, हालांकि नाखन कटवाना तमाम अंबिया दी की है सुन्नत, फितरत दे विचों 10 चीज़ां फितरत दे विचों ने, उन्हां दे विच नाखन कटवाना भी है, यानी अंबिया दी फितरत है नाखन कटवाना। ये नाखन बड़े बड़े रखना या जाली नाखन लगवाना इहदे नाल कोई खूबसूरती नहीं होंदी, बल्कि जनाब बंदे दा ईमान खराब हुंदा है। वुजू करदा है ते नाखना दे नीचे पानी नहीं जाता, उहदा वुजू मुकम्मल नहीं होंदा। तो मेरे भाई मेरे बरादर दुआ करना अल्लाह सानू सबना नू हर वक्त पाकीदगी इख्तियार करने की तौफीक अता फरमाए। तो आइए जरा गौर फरमाते जाना, तेरे और मेरे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमा दिता है जिहड़ा बंदा वुजू करदा है ते वुजू करदा है, आका फरमाते ने लिकुल्ली खुतवतिन तुकतबु हसना, अल्लाह दुल जलाल हर कदम दे बदले, यानी वुजू करदा ना, हुण वुजू करके घरों हुंदा मस्जिद च ते जिन्ने कदम तुरदा अल्लाह दुल जलाल हर कदम दे बदले उन्होंने एक नेकी अता फरमा देंदे ने।
ہر قدم دے بدلے لکل خطوۃ تکتب حسنہ، مسلم دے اندر آندا ہے حدیث نمبر 654۔ آئیے ذرا غور فرمان دے جانا میرے بھائی میرے برادر، آقا فرماندے نے من توضأ فأحسن الوضوء خرجت الخطايا من جسده حتى تخرج من تحت اظفاره۔ فرمایا جڑا بندہ وضو کردا ہے، اچھے طریقے نال وضو کردا ہے، سنت دے مطابق وضو کردا ہے، اللہ ذو الجلال او دے گناہاں نو او دے جسم تو پاک صاف کر دیندے نے۔ حتى تخرج من تحت اظفاره، جتنا فرمایا بندہ وضو کردا ہے تے او دے ناخنا دے وچوں میل نکل جاندی ہے۔ فرمایا جدو بندہ غسل کردا ہے وضو کردا ہے، اللہ ذو الجلال ناخنا دے نیچے جڑے گناہ نے انہاں نو بھی معاف فرما دیندا ہے۔ انی بریکی دے نال آئیے ذرا غور فرماندے جانا، حدیث دے الفاظ نے غفر لہ ما تقدم من ذنبی وکان صلاتہ ومشیتہ الی المسجد نافلۃ۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرما دیتا ہے جڑا بندہ وضو کردا ہے تے وضو کر کے فرمایا مسجد کی طرف ہوندا ہے، غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ ذو الجلال اے دے سابقہ سارے گناہاں نو معاف فرما دیندے نے۔ وضو کر کے کتھوں آیا؟ گھروں پانی کدی گرم لبھیا نہ ہوئے تے بندہ آندا حضرت مسیتے کدی سانو پانی گرم ہے، کیوں جی ادھا ہی ہے؟ گھروں کدی پانی ملیا نہ ہوئے گرم، آندے جی مسیتے سارا کچھ ہونا چاہیے۔ تو میرے بھائی میرے برادر دیکھو کتنی فضیلت ہے گھروں وضو کر کے آؤں دی۔ جڑا بندہ گھروں وضو کر کے مسجد کی طرف آوندا ہے، سونے محبوب پیغمبر نے فرمایا اللہ او دے پچھلے سارے گناہاں نو معاف فرما دیندا ہے۔ یعنی وضو ایک مستقل کی ہے عبادت ہے، وضو ایک مستقل کی ہے عبادت ہے۔ تو میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرما دے جانا، اللہ دے پیارے پیغمبر فرماندے نے من توضأ وجاء الی المسجد فہو زائر اللہ، جڑا وضو کر کے آیا مسجد کی طرف نماز پڑھنے واسطے فہو زائر اللہ، اے اللہ دا مہمان ہے۔ کیدا مہمان ہے؟ تے کی کر کے آیا کروں؟ وضو کر کے آیا۔ حدیث کے اندر آندا غور کر دے جانا، آقا فرماندے نے وضو کر کے مسجد وال آیا، اے رب دا مہمان ہے تے ہن اللہ ذوالجلال دا حق بندا ہے، اللہ ذوالجلال اپنی عزت دے مطابق اپنے جاہو جلال دے مطابق اپنے مہمان دی اللہ ذوالجلال عزت بھی فرمان گے۔ یعنی جڑا بندہ وضو کر کے آندا ہے میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرماندے جانا، تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا رفیعت لہ بہا درجات، جڑا بندہ وضو کردا ہے اللہ ذوالجلال اے دا ایک رینک بڑھا دیندے نے، جنت اندر اے دا ایک درجہ بڑھا دیندے نے۔ انج سمجھو جے نہیں سمجھ آئی، ہن ایک بندہ جناب وہ کسے محکمے دا افسر ہے، ایک پھول لگدا ہے تے دوجا پھول لگدا ہے، بڑیاں خوشیاں مناندا ہے، تیجا پھول لگدا ہے تے جدوں تک سروس پوری نہیں ہوندی اے دا جناب کارکردگی دی بیس دے اوتے اے دا رینک بڑھدا جاندا ہے، اے دی ترقی بڑھدی جاندی ہے، اے دنیا دی خوشی ہے۔ لیکن غور کر دے جانا جڑا بندہ وضو کردا ہے، سونے محبوب پیغمبر نے فرما دیتا اللہ پاک جنت دے اندر اے دا ایک درجہ بڑھا دین گے۔ ایک دفعہ وضو کیتا ہے تے جدو بندہ وضو کری جائے ہر حالت اندر وضو اندر رہے تے دیکھو ذرا کتنے درجات بڑھن گے، اور دنیا دے درجات ایک نہ ایک دن مٹی ہو جان گے۔
لیکن جڑا درجہ اللہ نے سانو جنت اندر دینا ہے وہ مٹی نہیں ہوئے گا، وہ مستقل درجہ ملے گا، مستقل ترقی ملے گی۔ تو میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمان دے جانا، تیرے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا، غور کر دے حضرت بلال یاد آئے پچھلا میں جڑا موضوع بیان کیتا، ایک بندہ کہنے لگا حضرت اگلا جمعہ جڑا نا جڑا پڑھایا پھر یہی بیان کر دیو، تو بھائی وہ کتے دوبارہ موضوع جڑا ہے قسمت دے نال ہی ملتا ہے، تو جدوں موقع ہوتا ہے ادو ہی بیان ہوتا ہے، کیونکہ ہر جمعے دوجیاں دی پھر حق تلفی ہوندی ہے، اگر وہ چیز دوبارہ بیان کر دیو۔ حضرت بلال کہہ دو رضی اللہ تعالی، دیکھو اللہ نے انہوں دا درجہ کیویں بلند فرمایا ہے کہ انہوں دا ایک عمل سیگا کہ اللہ دے نبی نے پوچھیا بلال کہ تو جنت دے اندر میں ویکھیا کہ میرے تو آگے آگے تیرے قدمہ دی آواز آ رہی سی، میں جبریل نو پوچھیا، کنوں پوچھیا؟ جبریل نو پوچھیا، یعنی میرے نبی نو علم الغیب نہیں، تے جبریل نو کنے دسیا؟ اللہ ذو الجلال ہے۔ میں جبریل نو پوچھیا جبریل اے اگے اگے قدمہ دی آواز آ رہی ہے کون چل رہا ہے؟ فرمایا سونے محبوب پیغمبر جی تہاڈا غلام بلال چلدا زمین تے وے، چلنے دی آواز جنت اندر آندی ہے۔ کیوں آندی ہے؟ بلال کیڑا تو ایسا عمل کرنا ہے؟ میرے نبی نے پوچھیا، بلال آندے نے سونے محبوب پیغمبر جی میں جدوں بھی وضو کرنا ہے تے وضو کرنے تو بعد 2 نفل ادا کرنا ہے۔ اللہ، تو میرے بھائی میرے برادر پتہ لگ گیا اگر بندہ وضو کردا ہے 2 نفل پڑھدا اللہ دے درجات نو بلند فرما دیندے نے۔ تو میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمانا، قیامت والے دن سونے محبوب پیغمبر حوض کوثر تے کھڑے ہون گے، جام پلا رہے ہون گے، تے آقا فرماندے نے میں اپنی امت نو پہچان لواں گا۔ صحابی آندا سونے محبوب پیغمبر جی اپنی امت نو کیویں پہچانو گے؟ آقا فرماندے نے انہاں دے وضو والے اعضاء چمک رہے ہون گے۔ کیڑے اعضاء چمک رہے ہون گے؟ تے جیڑا آکھے کہ میں ساری عمر وضو کیتا ہی نہیں، دسو ذرا سونے نبی دا امتی؟ تے آقا فرماندے نے میں پہچان لواں گا اے میرا امتی ہے۔ آقا فرماندے نے اس دوران ایک ٹولہ آئے گا، وضو والے اعضاء تے چمک رہے ہون گے، لیکن اینا تے میرے درمیان فرشتے دیوار حائل کر دیں گے۔ میں پوچھاں گا فرشتے او کی گل ہے؟ فرشتے کہیں گے اے نہیں امت تیری احمد پیاریا، باغ رسولہ تیرا اینا اجاڑیا، نویاں نویاں رسماں کڈ دین وگاڑیا۔ سونے نبی دا طریقہ حدیث اندر موجود ہے، میرے نبی نے جس انداز نال وضو فرمایا ہے، بعض لوگ کی کردے نے سر دا مسا کیتا ہے تے انج کر کے دھون دا مسا بھی کردے نے۔ میرے نبی تو ثابت کسے صحابی تو ثابت کسے تابعی تو ثابت نہیں، میرے نبی نے پورا طریقہ بیان کر دیتا۔ میں حدیث سٹارٹ دے اندر تانوں عرض کیتی کہ سونے نبی نے کس طرح وضو کیتا ہے۔ ایک دفعہ آزاد ہوئے، فرمایا اے دے تو بغیر اللہ وضو قبول نہیں کردا۔ جڑا 2 مرتبہ سارے آزاد ہوئے گا اللہ دوہرا اجر دے گا، جڑا 3 مرتبہ اپنے آزاد ہوئے گا فرمایا اے میرا طریقہ ہے تے میرے تو پہلے انبیاء دا طریقہ ہے۔ 3 مرتبہ میرے نبی نے آزاد ہوئے اور مسے والی حدیث موجود ہے، لیکن گردن دا جڑا مسا کیتا جاندا ہے کسے حدیث چو ثابت نہیں۔ تے فرشتے جناب کی کہیں گے اے نہیں امت تیری احمد پیاریا، باغ رسولہ تیرا اینا اجاڑیا، نویاں نویاں رسماں کڈ دین وگاڑیا، دین وچ شاہ بدعات اینا ملائیا، چٹھی اسمانو احمد سرور نو آئیا۔ ابو بکر صدیق نے کہہ دیو رضی اللہ تعالی عنہ، آخری بات کر اپنی بات ختم کرنا ہے۔ آؤ لوگو آج دا میرا اہم ترین موضوع نوٹ کر کے لے جاؤ، اور اگر کوئی تواڈے چوں ایک بندہ بھی ایدے تے عمل کر لے گا میری جناب نجات دا سبب بن جائے گا۔ ہر وقت وضو دی حالت اندر رہا کرو، رب ذوالجلال دی قسمیں پتہ نہیں موت کدوں آ جانی ہے۔
تو میرے بھائی میرے برادر ابو بکر صدیق پوچھن لگے سونے محبوب پیغمبر جی کیا کوئی خوش نصیب ایسا ہے وے جنہوں جنت دے 8 دروازے بلان گے؟ تے میرے آقا فرماندے نے ہاں ابو بکر مینوں امید ہے جنت دے 8 دروازیاں جو اگر کسی نو پکار ہوئے گی ابو بکر صدیق تینوں ہوئے گی رضی اللہ تعالی۔ کہ اج بدبخت بے ایمان اٹھ کے آندا ہے کہ ابو بکر دا ایمان ثابت کر، انا للہ و انا الیہ راجعون۔ رب ذوالجلال دی قسم ساڈا ایمان ہے جے ابو بکر مسلمان نہیں تھے کوئی بندہ مسلمان ہو نہیں سکتا۔ تو ابو بکر دے ایمان اندر شک کرنا ہے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے جڑا بندہ وضو کردا ہے تے وضو تو بعد دعا پڑھدا ہے، کیوں جی سناؤ گے دعا کی ہے؟ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدً عبدہ ورسولہ۔ آقا فرماندے کئی بندے ہن وضو کر لیا، وضو کر کے نا دعا بھی پڑھ لی تے ہاتھ انگلی کدھر نو کر لئی، اور سونے نبی دا طریقہ کسے حدیث چ ثابت؟ آؤ لوگو بدعات تو بچ جاؤ، خرافات تو بچ جاؤ، او عمل کرو جڑا قرآن تو ثابت ہے، سونے نبی محمد تو ثابت ہے صلی اللہ علیہ وسلم۔ آقا نے فرمایا جڑا بندہ دعا پڑھ لیندا ہے فرمایا اللہ ذوالجلال او دے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے ہیں۔ کنے دروازے؟ 8 دروازے مسلم دے اندر ہوندا ہے۔ حدیث نوٹ کرنا، حدیث نمبر 234، آقا فرماندے نے فتحت لہو ابواب الجنت الثمانیہ، اللہ ذوالجلال او دے واسطے جنت دے 8 دروازے کھول دیندے نے۔ تو میرے بھائی کیسا نیک عمل ہے کہ بندہ جدوں بھی وضو کردا ہے او دے واسطے جنت دے 8 دروازے کھل جاندے نے۔ تو دعا فرمانا اللہ ذوالجلال سانو سنت دے مطابق وضو کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو ہر وقت وضو اندر رہنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔